عبادتوں کی طرح میں کام کرتا ہوں، عبادتوں کی طرح میں کام کرتا ہوں۔ میرا اصول ہے کہ میں سب سے پہلے دینی بھائیوں کو سلام کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ سب سے پہلے درود شریف پڑھیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم۔ سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے، پڑھیے سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے، مل کر پڑھیے سوہنا مدینے والا دکھیاں دا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ میرے آپ کے آقا بیٹھے نے وچ مدینے، سن دے نے سب دی بولی، بیٹھے نے وچ مدینے، سن دے نے سب دی بولی، منگتا جو آپ کو لو آقا، منگتا جو آپ کو لو، پر دینے آپ جولی، منگتا جو آپ کو لو، پر دینے آپ جولی، در در تو نہیں منگتا، منگتا در در تو نہیں منگتا، سوہنا مدینے والا، مچل کے گئے جی سبحان اللہ، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے، بڑھئے سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ نام نبی دا رکھیا اللہ نے خود خیال، نام نبی دا رکھیا اللہ نے خود خیال، جے نمازاں وچ وی نالے تے اذاناں وچ وی نالے، جے اذاناں وچ وی نالے تے نمازاں وچ وی نالے، رب اس تو جدا نہیں نہیں نہیں، رب اس تو جدا نہیں، رب تو نہ جدا ہے، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا